زیارت ہو گئی ہے ملاقات حبیب سادی عید ملا کوئی محروم نہ رہے ملاقات حبیب ملاقات حبیب شادی عید ہو گئی ساڈا حج اکبری تیری عید اے ساڈا حج اکبری تیری اے ساڈا حج اکبری تیری تیرا اچا نام نہیں پریچھاواں تیرا اچا نام نہیں پریچھاواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں وما ارسلناک الا رحمۃ للعالمین تیریاں اداواں تک کے تیریاں اداواں تیریاں تک کے اداواں میں اے تیریاں والضحیٰ واللیل اذا سجا تیریاں اے تیریاں تک کے میں ماداغل بسر تیریاں میرے نبی عظمت قرآن کی بیان کردہ پیا تیریاں تک کے اداواں عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تیریاں میں مرید ہو گئی میں اللہ سے جتنے چو دو ہاں خدا سمجھ کے منگے تھے بے ایمان جی یہ سمجھے یہ آخر اللہ نے تینوں دتا ہے سونے سانو ہی دے سدا وسدا روے تیرا دوارا یا سدا وسدا روے تیرا پچھلا ویلا ہے منگ لو پتہ نہیں یار مہربان ہو جائے مل کے ان سارے کہہ لو سدا وسیدہ روے تیرا دوارا یا سدا وسیدہ روے تیرا دوارا یا جتے ہوں دے غریباں دا گزارا جتے ہوں دے غریباں دا گزارا یا اور پھر مسلمان میں حدیث بھی عرض کر دینا فرمایا حضور دی حدیث نہ ہوئے تے زبان کٹانا فرمایا اللہ نے مینوں خزانے دیاں چابیاں دے چڑیاں نے بولو بولو اللہ نے خزانے دیاں فرمایا مینوں اللہ نے خزانے دیاں چابیاں دے چڑیاں نے کسی نوں چیز دیتی جائے تو دو صورتاں نے صاحب نے شاہ صاحب نے مولانا صاحب نے آخر شاہی لاکھ روپیہ لے لو میں پالا دے صورت
نے وہ تو ایک تو یہ ہے کہ لو شادی جاؤ کھاؤ ایش کرو ٹاٹا کیوں جی بولو تو صحیح میں صرف نام تو نام ہی لیا تھی تو بولو یہ ہے جاؤ ایش کرو تو دوسری صورت کی ہے کہ شادیاں پڑھو لاکھ روپیہ جیب چ پا لو راش پڑا کے لے گواچ نہ جائے ڈگنا پایا پھر تے کو ضرورت پی تو نہیں لگے بطور امانت دوسری صورت ہے حضور فرماؤں نے اللہ مینو خزانے دیا چابیاں دے چڑیاں ساڈا عقیدہ ہے کہ رب نے آخیا سونے آلہ پھڑ چابیاں جنوں چاہے جدوں چاہے جو چاہے عطا کی طرح تینوں دیتیاں جیڑا ساری گل نال اتفاق نہیں کرتا انہوں یہ ثابت کرنا پائے گا کہ رب نے آخیا ہوئے سونے چابیاں سانب کے رکھ ماذ اللہ سما ماذ اللہ نقلی کفر کو نہ باجر یہ سانب کے رکھ خدا میں کہ تیرے میرے آقا تیرے میرے آقا شکن نہیں ہو گزارا تیرے میرے آقا شکن نہیں ہو تیرے میرے آقا شکن نہیں ہو گزارا سہارا تیرے بنا میرے آقا شاٹا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا شاٹا نہیں ہو گزارا گنہگاراں دا آقا بس تو ہی سہارا آقا کندری مدینہ شریف حاضری تھی تو وکیل کی قبرستان کی طرف کھڑے ہو کر دور تاکہ اونچی آواز بھی نہ ہو جائے تو میں اپنے گلے میں ڈال کے پٹا کہہ لے تو حضور کی بات کا میں نے کیا تھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے پلڑے جو پہیاں آقا کندری لکیاں توڑ دی پاوی تیرے پلڑے جو پہیاں وچ قبر حشر دے وچ قبر حشر دے کرنا کرم خدارا وچ قبر حشر دے کرنا کرم خدارا بس تری سہارا گنہگار دا آقا بس تری سہارا ایک اپنا خیال تھا جس کا اظہار میں نہیں کرنا چاہتا ایک جانی ان لکھانی میں کس دنیا کو رچ گیا ایک جانی کلی لکھانے سیا میرے دسو آقا
کانے لالے دو دن رمرے نال پڑھو کانے لالے بلکہ میرے اللہ جو کرے حال میں سو ٹھنڈی پی جاندی ہے مولا علی دا ذکر کریے ناموں میں میرے ال ویکھو ناموں میں ایک میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کوئی زبان خاموش نہ رہے میں سو جاؤں یا میں سو جاؤں سو جاؤں میں سو جاؤں یہاں مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علی کھلے آنکھ صلی ناموں میں ایک ناموں میں ایک ٹھنڈی پی جاندی ہے مولا علی دا ذکر کریے ناموں میں ایک زیارت ہو گئی ہے ملاقات حبیب سادی عید ملا کوئی محروم نہ رہے ملا کہتے حبیب ملاقات حبیب سادی عید ہو گئی ساڈا حج اکبری تیری عید اے ساڈا حج اکبری تیری
ساڈا حج اکبری تیری تیرا اچا نال نہیں پریچھاواں تیرا اچا نال نہیں پریچھاواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں وما ارسلناک الا رحمۃ للعالمین تیریاں اداواں تک کے تیریاں اداواں تیریاں تک کے اداواں میں اے تیریاں والضحیٰ واللیل اذا سجا تیریاں تک کے میں ماداغل بسر تیریاں میرے نبی عظمت قرآن کی بیان کردہ پیا تیریاں تک کے اداواں عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تیریاں میں مرید ہو گئی میں گونج پیدا ملے جدو باغ وچ خزاں دی جدو کھولے پنچھی اڑ گئے ڈاریاں محمد پھوٹیا جگ سارا کملی والے سچیاں نا مراد سمجھے جدوں کفن دیاں تنیاں وج گئیاں سارے آکھیاں لے جاؤ پراواں چھڈ جانا ہے بھیڑا چھڈ جانا ہے بیوی تو چھڈ جانا ہے پترا تیاں سارے آکھنا جلدی کرو جدوں سارے چھڈ جانا ہے صدقے مدینے دے تاج کچھ تے عقل کولو کم لے ہمیں بے وقوع جماعتاں دے بت نہ پوجو من لو میرے نبی دی عظمت نو رب العزت دی قسم پیڑا او دا پار ہونا جڑا مدینے والے دا غلام بن کے جدو باغ وچ خزانے وال کھولے جدو باغ وچ خزانے پنچھی اڑ گئے مار اڈاری محمد پھوٹیا چھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں ایویں تا جماعتاں دے بت نہ پوج میرے نبی نو من لے رب العزت دی قسم بیڑے او دے پار ہون گے
ایک واقعہ امام یوسف نبہانی دا میں پیش کر جانا. امام یوسف نبہانی اپنی شورا افاق تصنیف ساتھ دارین میں نقل کرتے ہیں. ایک مائی سی وڈیری جی تیو دا ماما اس دم دا کی تو اس دم دا کی تو مان کری دم آیا آیا اس دم دا کی تو مان کری دم آیا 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 ایم میری کرنا کانو کفر دی بیڑی چڑھنا ایم میری کرنا کانو کفر دی بیڑی چڑھنا اوہ خورے کفن بھی تیرے سرنا خورے کفن بھی تیرے سرنا کسے پایا پایا نہ پایا اوہ خورے کفن بھی تیرے سرنا کسے پایا پایا نہ پایا پھر تینوں موڑیاں تے چک لے جام تینوں موڑیاں تے چک لے جامن گے کسے تو وچ سٹ کے توجہ نال سنو اس دم دا کی تو مان کری دم آیا آیا نہ آیا تینوں ایویں میری کرنا کانو کفر دی بیڑی چڑھنا اوہ خورے کفن بھی تیرے سرنا کسے پایا پایا نہ پایا تینوں موڑیاں تے چک لے جامن گے تینوں موڑیاں تے چک لے جامن گے کسے ٹوئے وچ سٹ کے آون گے اوہ کار آ کے تینوں کل جامن گے کار آ کے تینوں کل جامن گے یاد آیا آیا نہ آیا آکے آکے نیکی نہیں دے رحمت دامی برسا مولا رے رحمت دامی کھیتی ہرش امید جی تری کر دے ول سک گئی ہرش امید والی می رحمتاں داؤ پاکے ہری کر دے ول سک گئی ہرش امید والی مل کے طرح کہہ لو میں بھی ذوق اللہ ول سک گئی ہرش امید میری رحمتاں دو پاکے ہری کر دے نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دو سمجھ کے بری
لوگ نے ذرا کہہ دے ول سک گئی ہرس امید امید ول سک گئی ہرس امید والی می رحمتاں دو پاکے ہری کر دے نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی تینو چم چم سینے دے نال لاواں صدقڑے جاواں بولو نی مٹی مدینے دیے کرنی ہے وہ گجرات ہویا کہ بوٹا انہیں بڑے مزے دی گل کر دی انہیں کہ جیڑے کہندے سی مرانگے نال تیرے جیڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہی بازیاں ہاریاں انے جیڑے رشد دے جنود نے اج انہی بازیاں تے جدو باغ وچ خزانے وال کھولے آخری ویلا جو بجتے ہوتا ہے مل کے ذرا کہہ لو جدو باغ وچ خزانے جدو باغ وچ خزانے خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاری آنے محمد دیا چھوٹائی جگ سارا کملی والے نے سچیاں یاریاں گونج پیدا ملے جدو باغ وچ خزانے وال کھولے جدو کھولے پنچھی اڑ گئے مار ڈاریاں محمد پھٹیا جگ سارا لے وہ اکھاں جدوں مٹیاں وہ اکھاں جدوں مٹیاں زمانہ مینوں رووے گا اکھاں جدوں مٹیاں زمانہ مینوں رووے گا اپنا تے اپنا بگانا مینوں رووے گا اوے اکھاں جدوں میٹی اکھاں جدوں میٹیاں
زمانہ میں نو روے گا اپنا بگانا میں نو روے گا اکھاں جدوں مٹی جدوں نہ میں دسیا میں خارا نو میں خانے جدوں نہ میں دسیا میں خارا نو میں خانے وچ جدوں نہ میں دسیا میں خارا نو میں خانے وچ اوے جام ٹوٹ جان گے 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 اے میں خانہ مینوں روے گا کئی لک لک رون گے کوئی لک لک رون گے تے بک بک رون گے کلیاں دا انجانا تے اوے کلیاں دا انجانا تے سیانا مینوں روے گا اوے باپ مرے سر ننگا ہوندا باپ مرے سر ننگا ہوندا تے ماں مرے گھر ویلا اوے ٹر جاندے آپ مرے سر ننگا ہوندا باپ مرے سر ننگا ہوندا تے ماں مرے گھر ویلا اوے ٹر جاندے جدوں ویر محمد تے اجڑ جدوں ویر محمد ٹر جاندے جدوں ویر محمد وہ ٹر جاندے جدوں ویر محمد تے اجڑ جاندا اے میلا وے ٹر جاندے جدوں ویر محمد ٹر جاندے جدوں ویر محمد تے اجڑ جاندا جے میں ٹر جاندے جدوں ویر محمد اوے اجڑ جاندا جے میلا آکے ہارے ہجر دے اتھرو تے دے گیا یار سوگا مڑ نہیں آیا دل دا جانی کئی پیت گئیاں